درود پاک کا نذرانہ پیش کیجئے. پڑھئے صلی اللہ علیہ یا وسلم علیک یا حبیب اللہ. پنجابی کلام قبلہ ظہوری صاحب رحمت اللہ علیہ آپ دا پیش کرنے ہیں. مل کے محبت نال پڑھیں گے تو لطف آئے گا. شان وکھرا دن مہینے سال دا بولو چن جڑیا آمنہ دلال دا چن چڑیا چن چڑیا چن چڑیا چن چڑیا چن چڑیا چن چڑیا دفعتن سجی زمین کے انجمن پھون چلی سنن سنن بجے وہ دفعتن جنن جنن بہار آئی دفعتن سجی زمین کے انجمن پھون چلی سنن سنن بجے وہ دفعتن جنن جنن سبا پکار کی چلی سو چن چڑیا آمنہ دلال دا چن چڑیا چن چڑیا تمہیں اچھو کہ وہ چن چڑیا چن چڑیا آمنہ دلال دا. اور حضرت پیر میرے علی شاہ رحمت اللہ علیہ آپ کیا فرماتے ہیں؟ اج سکم تیران دی ودیری ہے. بلند والا لاکھو سبحان اللہ. اج سکم تیران دی ودیری ہے کیوں دلڑی اداس دنیری ہے لوں لوں وچ شوق چنگیری ہے اج نینا لائیاں کیوں جڑیاں اس صورت نو میں جانا تھا اس صورت نو میں جانا تھا جانان کے جان جہانا تھا سچ آنکھت رب دی مشانہ تھا اس شان تھی شانہ سب بنیاں لاؤ مفتی مفتد برد یمن من باور جھلک دکھاؤ سجن او ہم مٹھریاں گلیاں لاؤ مٹھن جو ہم راوادی سن کریاں رخ چند بدر شاشانی ہے مت چمک دلاٹ نورانی ہے کالی زلفت اکھ مستانی ہے مخمور اکھین مدبریاں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. ما اجمل کا ما آسان کا ما اکمل کا کتے میرے علی کتے تیری سنا کتے میرے علی کتے تیری سنا مستاق اکھیاں کتے جا اڑیاں ایسا چن چڑیا آمنہ دلال دا چن چڑیا آمنہ دلال دا. اور قبلہ ظہوری صاحب کی لکھتے ہیں جڑے محفل سجائیے جڑا جڑا بھی اپنے گھر دے اندر مسجد دے اندر پنڈال دے جتھے بھی محفل سجانا ظہوری صاحب کی لکھتے ہیں او
چاننا ہی چاننا او دے گھر وچ او چاننا ہی چاننا او جیڑا دیوے مصطفیٰ دے بالدا جیڑا دیوے مصطفیٰ دے بالدا جیڑا دیوے مصطفیٰ دے بالدا اعلیٰ حضرت کیا فرماتے ہیں سب سے اولا ہو اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا نبی کون دیتا ہے دینے کو مجاہی دینے والا میں سچا ہمارا نبی خلق سے اولیاء اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی جن کے طلبوں کا دوبن ہے آب حیا ہے وہ جانے مسیحہ ہمارا نبی انبیاء سے کروں عرض کیوں مالک ہو کیا نبی ہے تمہارا ہمارا نبی بجھ گئی جس کے آگے سبھی مشالیں شمع وہ لے کر آیا ہمارا نبی ایسا چن چڑھیا آمنہ دے لال دا ساڈا عشق بھی تو ساڈی جان بھی تو ساڈا عشق بھی تو ساڈی جان بھی تو ساڈا دل بھی تو دلدار بھی تو کل نبیاں دا سلطان بھی تو نال عرشاں دا مہمان بھی تو میں مقدی گل مکا دیواں او ساڈا دین بھی تو تے ایمان بھی تو ایسا چن چڑھیا آمنہ دے لال دا چن چڑھیا آمنہ دے لال دا اور تنہ دا میں دے دیاں گا ایک جواب تنہ دا میں دے دیاں گا ایک جواب میں تے منگتا ہاں نبی دی آل دا میں تے منگتا ہاں نبی دی آل دا دکھیاں تے ننگیاں دا گزارا علی علی دکھیاں تے ننگیاں دا گزارا علی علی حسنین دا بھی باپ پیارا علی علی او خوش بخت سنیاں دا بھی نارا علی علی نارا حیدری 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 میں تے منگتا ہاں نبی دی آل دا چن چڑھیا چن چڑھیا چن چڑھیا چن چڑھیا آمنہ دے لال دا